نگری میں جلووں کی چھما چھم ہے داتا تیری نگری میں جلووں کی چھما چھم داتا تیری نگری میں گنج بخش فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا سارا پیر کامل کاملارا رہنما ایک نور کا عالم ہے داتا تیری نگری میں جلووں کی چھما چھم ہے داتا تیری نگری میں سید حجویر مخدوم امم سید حجویر مخدوم امم مرکد او پیر سنجر راہرم خاک پنجاب میں او زندہ کش صبح ماں از مہر او تابندہ گشت ایک نور کا عالم ہے داتا تیری نگری میں جلووں کی جمع چھم ہے داتا تیری نگری میں اور ایک دست تسلی ہے رکھا ہوا سینے پر ایک دست تسلی ہے رکھا ہوا سینے پر بھولا ہوا ہر غم ہے بھولا ہوا ہر غم ہے داتا تیری نگری میں بھولا ہوا ہر غم ہے داتا تیری نگری میں ہر دکھ کا مداوا ہے لاہور میں آ جانا ہر دکھ کا مداوا ہے لاہور میں آ جانا ہر زخم کا مرہم ہے داتا
نگری میں ہر زخم کا مرہم ہے داتا تیری نگری میں اور ہوتا ہے یہاں دادا میری نگری میں اور طیبہ کے سوا ہم نے دیکھی نہ کہیں عمر طیبہ کے سوا ہم نے دیکھی نہ کہیں عمر جوروں نہ کے بہم ہے داتا تیری نگری میں جوروں نہ کے بہم ہے داتا تیری نگری میں نور کا عالم ہے داتا تیری نگری میں جلووں کی چھما چھم ہے داتا تیری نگری میں جلووں کی چھما چھم نگری میں جہاں محمد صلی اللہ علیہ وسلم بشیرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا صلاۃ کثیرا و کثیرا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ تمام سناواں اللہ جل جلالہ وعمن والہ وعظم شانہ واتم قرآنہ دلائق نے اس خالق ارض و سماوات نے لقد خلقنا الانسان فی احسن تقویم سانو سونی صورت عطا فرمائی اور اپنے حبیب مکرم نبی محترم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم والی صورت عطا فرما کے دنیا تے سانو مبعوث فرمایا دنیا تے بھیجیا لا تعداد درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال جناب احمد مجتبی
محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات والا صفات دے جنہ دے کرم نال جنہ دے فضل نال اور جنہ دی تخلیق دی وجہ تو رب کائنات نے پوری کائنات نو آپ نو وجہ تخلیق بنایا اور آپ دی وجہ تو کائنات نو رونقاں عطا فرمائیاں. والاول والآخر والظاہر والباطن، اول بھی ہر شے دا حضور نے، آخر بھی ہر شے دا حضور نے، اور اوسط بھی ہر شے دا حضور نے. کل بھی حضور دا سی، اج بھی حضور دے نے، زمانے تے آن والا زمانہ بھی حضور دا ہے، اور تا قیام قیامت زمانہ حضور علیہ السلام دا ہے. جنہ بھی شکر ادا کیتا جائے، جنہ بھی حضور علیہ السلام دی بارگاہ دے اندر ہدیہ پیش کیتا جائے، اونا ہی کم ہے، کیونکہ اس ہستی دی وجہ تو رب کائنات نے سانو لا تعداد نعمتاں عطا فرمائیاں. اے ماہ مبارک سفر المظفر دا بابرکت مہینہ ہے، اور چونکہ عرصہ دا مہینہ ہے، اور بالخصوص سارے اس خطہ پنجاب دے اندر اور عام طور سے خطہ بر صغیر دے اندر حضرت امام بری رحمت اللہ علیہ، حضرت میرا حسین زنجانی رحمت اللہ علیہ، حضرت میاں میر رحمت اللہ علیہ، حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ، اور سارے دے شہنشاہ دادا علی حجویری رحمت اللہ علیہ، انہاں سارے دی محنت نال، انہاں دی کاوش نال، انہاں دی نظر عنایت نال، انہاں دی نظر ولایت نال رب کائنات نے اس خطہ ارض نو اسلام دی دولت و مالا مال فرمایا. انہاں لوگاں دا بھی اسی جنہ شکریہ ادا کریے انہاں ہی کام ہے. آج چونکہ 16 سفر المظفر ہے، اور پرسوں تو لے کے لاہور شہر دے اندر امام الکاملین حجت الکاملین مخدوم علی حجویری المعروف داتا گنج بخش رحمت اللہ علیہ دا عرص مقدس شروع ہو رہا ہے. اور آج دی اس نشست کے اندر حضرت میاں میر رحمت اللہ علیہ، حضرت میرا حسین زنجانی رحمت اللہ علیہ، اور خاص طور پہ حضرت جناب داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر نذرانے عقیدت پیش کران گے. چونکہ ساڈے ولیاں دے نال جڑے تعلق نے اور ولیاں دی بارگاہ دے اندر ساڈی جڑی نسبت ہے، اس نسبت دی وجہ تو المرء مع من احبا، حضور علیہ السلام کی حدیث سے فرمایا جڑا جنہاں نال پیار کرے گا انہاں نال میدان معاشرے وچ اٹھایا جائے گا. اسی شیر محمد نال پیار کریے، رب سانو انہاں نال بھی اٹھائے گا. اسی داتا علی حجویری نال پیار کرنے ہیں، رب انہاں نال بھی اٹھائے گا. اسی حضرت جناب بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے نال بھی پیار کرنے والے ہیں، رب سانو انہاں دے نال بھی اٹھائے گا. اور اسی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ انہاں دے نال بھی پیار کرنے والے ہیں، رب سانو انہاں دے نال بھی اٹھائے گا. یعنی سادہ ایک نہیں، کسے نو تے لبنا ہی نہیں نا، اوتھے کسے نو اگے اپنا امام لبنا ہی نہیں. اسی اہل سنت والجماعت ہاں جنہاں نو رب نے ایڈا فضل تے کرم فرمایا ہے کہ ساڈے اوتھے ہزاراں امام ہون گے. کدھر ویکھو شیر محمد ہون گے، کدھر ویکھو گنگا والے ہون گے، کدھر ویکھو جناب پیر میر علی ہون گے، کدھر ویکھو پیر جماعت علی ہون گے، کدھر داتا علی حجویری ہون گے، کدھر جناب حضرت میاں میر ہون گے، کدھر میرا حسین زنجانی ہون گے، کدھر غوث جلی ہون گے، کدھر مولا علی ہون گے، کدھر حضرت امام حسن ہون گے، کدھر امام حسین ہون گے، حضرت امام زین العابدین ہون گے، حضرت امام باقر ہون گے، حضرت امام جعفر صادق ہون گے، حضرت امام موسیٰ کاظم ہون گے، حضرت امام علی رضا ہون گے، حضرت امام محمد تقی ہون گے، حضرت امام علی نقی ہون گے، حضرت امام علی اصغری ہون گے. یہ سارے سارے پیشوا ہون گے. اللہ فرمائے گا یوم ندعو کل اناس بامامہم، اپنے اپنے امام دی صاف جنابی نو ہوئی. اعلان قیامت کے اندر حکم ہوئے گا، قرآن دا فیصلہ ہے. یوم ندعو کل اناس بامامہم، اپنے اپنے امام دی صف وچ ہو جاؤ، اپنے اپنے امام دے پیچھے ہو جاؤ. پھر جہدے نال کوئی زیادہ اندروں محبت کرتا ہوئے گا او دے نال ہی انہاں دی صف دے وچ ہوئے گا. تے جدھر جان گے ادھر جان کے محبت کرنے والے
کیونکہ اللہ کی بارگاہ کے اندر اللہ فرمائے گا امام الانبیاء لا اپنے غلام امام الانبیاء کی بارگاہ جو ساری ہستیاں پیش ہون گیا جس لیے یہ پیش ہون گیا اللہ فرمائے گا لے جاؤ انہوں جنت رب کائنات کی بارگاہ یہ سارے عرض کریں گے مولا کریم آج یہ ساڈے نال پیٹیاں لگ کے آئے ہیں گناہگار جنہیں ساڑیاں بیٹیاں لگ کے آئے ہیں انہوں چھڈ کے تے کلے جنت ہی ٹر جائیے اللہ فرمائے گا جیڑا جیڑا تہاڈی بیٹی لگ کے آئے لے جاؤ اوتھے موجاں تہاڈیاں ہی ہونیاں نے اوتھے انشاءاللہ کرم اہل سنت دے اوتے ہوئے گا باقی تے اپنا کوئی لب نہیں کرن گے کہ کیڑا سانو اگے لائے تے لے کے جائے لیکن جنہ ایتھے حضور نال پیار نہیں کیتا جنہ ایتھے صحابہ نال پیار نہیں کیتا جنہ ایتھے اہل بیت نال پیار نہیں کیتا جنہ ایتھے اولیاء کرام نال محبت نہیں کیتی انہاں نوں اس میدان وچ لبنا کچھ بھی نہیں لبنا انہاں نوں ہی جنہ انہاں دے نال من النبیین و صدیقین و شہداء و صالحین انہاں دے نال پیار کرنے والا جڑا ہے انہاں نوں اس میدان وچ لبے گا باقیاں نوں لبنا ککھ بھی نہیں اس واسطے اسی کدی شیر ربانی کول جانے ہیں کدی بابا شاہ بہاری کول جانے ہیں کدی پیسے کول ہون تے کرایہ کر کے دادا صاحب چلے جانے ہیں کدی چوکھے لب جاندے بھشتی لگن واسطے بابے فرید کول ٹر جانے ہیں کدی چوکھا کو ویزا لگ جائے تے خواجہ اجمیری کول چلے جاتے ہیں کدی گڈی کو تیار ہو جائے اعلان ہوتا ہے آؤ بھی امام بڑی چلے آؤ دے نال بیٹھ کے اوتھوں بھی آؤ آخر کچھ تے لبے گا کچھ تے لبے گا نا جڑے لمحات انہاں دے نال اساں گزارے ہون گے او ایک ایک لمحہ من یعمل مثقال ذرۃ خیر یرا اللہ دے رائی دے دانے جنہ بھی اگے پیچھے نہیں ہونا تے 6 فٹ دا بندہ دادا صاحب کو لے او کوئی اگے پیچھے ہو سکتا ہے وہ بھی انہاں کاغذاں دے وچ ہوئے گا رب کائنات نے فرمایا جنہاں کو تسی آوندے ہو اے عام لوگ نہیں الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اے میرے ولی نے میرے دوست نے میرے ولی نے میرے اولیاء نے انہاں نوں ایتھے بھی کوئی غم نہیں جی اوتھے بھی کوئی غم نہیں ہونا ظاہر گل ہے جڑا انہاں دے نال ہوئے گا صدر نو کو غم ہوندا ہے تے جڑا اودی گڈی وچ بیٹھا ہوئے اونوں کاہدا غم ہے وزیر اعظم نو کو غم ہوندا ہے کوئی غم نہیں جڑا اودے نال ہوئے گا اونوں کی غم ہے اس واسطے جس لے اے جان گے نا اوتھے تے انہاں دے نال جس لے گناہگار بھی سارے جان گے منن والے تے جتھے انہاں نو غم نہیں ہونا اوتھے انہاں نو بھی غم کوئی نہیں ہونا ساڈے ہین جو جدا کو ہوے تے بچدا ہوئی نا جدا کوئی نہ ہوے جان وچ اونوں پوچھن والا کوئی نہیں تے جدے ہون ہزاراں گنی جو تہاڈی زندگی مک سکدی ہے لیکن سانو جنت لے جان والے مک سکدے نہیں تلکل جنت التی نورثھا اللہ نے فرمایا میں انہاں نو جنت دا وارث بنایا ہے اپنے اولیاء نو جنت دا وارث بنایا ہے تے جدوں وارث ہی دادا صاحب ہون گے جدوں وارث ہی خواجہ اجمیری ہون گے جدوں وارث ہی شیر محمد ہون گے تے اسی آخر جاندے تے آنا گناہگار سیاہکار ہونا یہ تے ہے لیکن اسی واسطے جانے ہاں بھی اسی اس قابل نہیں تسی اللہ دے محبوب ہو اللہ دے قریب ہو تے تواڈے کول اسی واسطے ہونے ہاں بھی تواڈے نال ساڈی بھی بن جائے تواڈے نال ساڈی بھی بن جائے اور بنے گی وہ بھی جڑا اندروں ہو کے بنے گا ایویں نہیں جان نال گل نہیں بنتی تو ایتھوں بیٹھ کے ارادہ کر ہر پیر دی بیعت لوگ کرتے ہیں لیکن میرے غوث جلی فرما دے نے تو کوٹ محمود دے وچ بیٹھ کے ارادہ کر تو لاہور دے وچ بیٹھ کے ارادہ کر تو جاپان دے وچ بیٹھ کے ارادہ کر افغانستان دے وچ ارادہ کر بغداد دا منہ کر کے اپنے ٹھڈوں ہو کے اندر دیاں گہرائیاں تو کہو اے غوث میں تیرا مرید ہاں سبحان اللہ اینو کوئی پیر نہ لبے تے فرمایا او تے منہ کر تے میرے ال منہ کر کے دل دی گہرائی وچ جدوں کہے گا نا بھی میں غوث تیرا مرید ہاں تے فرمایا میرا تیرے نال وعدہ ہے میں تیرا ضامن ہاں جنت وچ میں پیچھے جاؤں گا تینوں پہلوں لے کے جاؤں گا کرم کی نظر ہم پر خدا را یا رسول اللہ کرم کی ایک نظر
تعالیٰ کے منہ کھول کے اچھی پڑھو کرم کی ایک نظر ہم پر خدا را ساڈے تے نظر کرم کیویں ہوئے گی؟ امام الانبیاء دی نظر کرم غوث پاک تے امام الانبیاء دی نظر کرم داتا علی جوہری تے حضرت جناب نبی کریم دی نظر کرم حضرت ثانی لاسانی تے نبی دی نظر شیر ربانی تے نبی پاک دی نظر اولیاء دے ہوتے تے جڑے اوتھے جاندے نے انہاں دی نظر تواڈے اوتے سبحان اللہ اسی پیر نو ویندے ہاں پیر نبی ویندا ہے نبی رب ویندا ہے لین سیدھی ہوئی یا نہ ہوئی کرم کی نظر ہم پر خدا را کرم کی نظر ہم پر خدا را یا رسول اللہ ہوں تمہارا تمہارا یا ساری دا ویلا ہوئے تہجد دا ویلا ہوئے مدینے علموں کر کے ہاتھ بن کے دو نفل پڑھ کے نبی دی ذات تے درود پڑھ کے اکھاں وچوں آنسو بہا کے سر سجدے وچ رکھ کے اپنے آقا دی بارگاہ عرض کر کے سونیا ساڈا تیرے سوا کوئی سہارا ہے کوئی سہارا امام الانبیاء تو بغیر کوئی سہارا نہیں فرمایا میرے تک تو تسی نہیں پہنچ سکتے شیرے میں پانی تک تو جا سکتے ہو ایتھے نہیں پہنچ سکتے داتا تک تو پہنچ سکتے ہو ایتھے تک نہیں پہنچ سکتے میاں میر صاحب تک تو پہنچ سکتے ہو میرے تک نہیں پہنچ سکتے میرا حسین تک تو پہنچ سکتے ہو مادو لال تک پہنچ سکتے ہو بابے فرید تک تو پہنچ سکتے ہو نا اس واسطے جب اتنے پہنچ جاؤ گے تو رابطہ ڈائریکٹ مدینے والے دے نال ہو جائے گا تے مدینے والا دا اگے ہی اپنا رابطہ ہے تے پھر تصویر دانے مکمل ہو جان گے تے پورے ہو جان گے اس واسطے وکونوا مع الصادقین انہاں نال پیار کرو انہاں دے نال پیار کرو جناب داتا گنج بخش علی جوہری رحمتہ اللہ علیہ افغانستان دا شہر غزنی او دے اندر آپ دی ولادت دے بعد سعادت ہوئی ہے او شہر دے دو محلے نے ایک محلے دا نام حجویر ایک محلے دا نام جلاب ایک محلے دا نام حجویر ایک محلے دا نام جلاب جلاب محلہ جڑا ہے وہ حضرت داتا گنج بخش علی حجویری دے دادکیاں دا محلہ سی تے حجویر جڑا سی وہ آپ دے نانکیاں دا محلہ سی آئی تو کئی صدیاں پہلے 400 ہجری کے اندر آپ دی ولادت دے بعد سعادت ہوئی ہے 65 سال آپ نے زندگی پائی ہے 465 سال پہلے آپ دی ولادت دے بعد سعادت تو بعد 65 سال زندگی گزار کے 465 کے اندر آپ نے لاہور کے اندر مثال کیتا آپ نے چاہو ہوئی سمالی ابتدائی علم حاصل کرن دو بعد آپ نے علم دین پڑھیا جوانی ساری علم دین پڑھن دے اندر گزاری اور علم دین جسلے پڑھ کے مکمل کر لیا اس ویلے آپ فرما دے نے میں اپنے مرشدی تلاش میں نکلیا اپنے مرشدی تلاش اندر نکلیا اور شہر شہر پھریا کریا کریا پھریا ملک ملک پھریا آپ فرما دے نے چل دیا ملک شام دے اندر گیا ملک شام دے وچوں دمشق دے وچ گیا دمشق دے وچ ایک بیت الجن غار ہے اس غار دے دروازے تے پہنچیا اس غار دے سجے بھی جن کھبے بھی جن یمین بھی جن یسار بھی جن آلے دوالے ساریاں جنہاں دیاں بستیاں کتنے گئے جتنے سجے کھبے رہتے ہی جن اور کوئی بندے کی ذات رہتی نہیں سی اج دا پیر جن ویکھ لے تے بھج وگدا او پیر او سی جڑا انہاں جنہاں دی بستی دے قریب جڑی غار سی بیت الجن دا نام سی او دے اندر دادا صاحب رحمتہ اللہ علیہ داخل ہوئے نا جس تے اس غار دے اندر حضرت ابو الفضل محمد بن حسن الخدلی رحمت اللہ علیہ آپ دے پیر و مرشد بیٹھے ہوئے سی آپ نے انہوں نے حق دے ہوتے دستے حق پرندے ہوتے آپ نے بیعت کی تھی بیعت کرن تو بعد داتا علی جوہری رحمت اللہ علیہ آپ دیکھو رہے کہ سلوک دیا منزلہ طے کر دے رہے سلوک دیا منزلہ طے کر دیا ایک ویلا وہ آیا مرید بھی سامنے پیر بھی سامنے آپ نے فرمایا اے علی جوہری
تو لاہور تیری میں ڈیوٹی لائی ہے، لاہور ٹر جا۔ دمشق کتھے؟ لاہور کتھے؟ ولی او ہے جدی نظر اوتھے بھی ہوئے تے ایتھے بھی ہوئے۔ داتا علی جویری کڈا وڈا پیر ہے، بولو یار، او دے جوڑدا ایتھے پنجاب وچ پورے پاکستان وچ ہے کوئی تے جیڑا او دا بھی پیر ہوئے گا جدے ہاتھ اتنے داتا نے بیعت کیتی، سمجھو یار گل نو، جدے ہاتھ دے وچ ہاتھ داتا نے دتے او کڈا وڈا ولی ہوئے گا۔ حضرت جناب دادا گنج بھائی چلی جویری رحمت اللہ علیہ فرماتے نے میرا دل سی میں پیر دے قدماں کولوں جدا نہ ہوواں، میں اپنے پیر دا دروازے دروازے چھڈ کے نہ جاواں، میری ساری زندگی دادا علی جویری دے قدماں دے وچ گزر جاوے۔ لیکن پیر نے فرمایا حجویری چل لاہور۔ یہ مطلب ہے آپ کی نظر دمشق دے ہوتے بھی سی اور اوتھے ٹائم لاہور دے ہوتے بھی سی۔ آپ نے فرمایا اوتھے اسلام دی تبلیغ واسطے ایک مبلغ دی لوڑ ہے، اس واسطے تو لاہور چل۔ ہاتھ بن کے عرض کی تھی میرے مرشد میرے ہادی میرے آقا اوتھے میرا پیر بھائی میرا حسین زنجانی پہلے موجود ہے اور دین دی تبلیغ کر رہے ہیں، اس واسطے میں یہ چاہنا کہ جناب دے کول رہا۔ آپ نے فرمایا الامر فوق الادب، امر نو مننا ہی ادب ہوتا ہے، میں کیا لاہور چل۔ حضرت علی جویری فرما دے میں دوسری گل نہیں کی تھی، دوسرا جملہ زبان دے وچوں نہیں کڈیا، تیاری کی تھی، تیاری کر کے آپ فرما دے میں اتوں نکلیا۔ پہلا قدم جہاں وہ دمشق دے اندر ہے، دوجا قدم لاہور دریائے راوی دے اوتے وے، پچھلا قدم دمشق وچ تے اگلا قدم میں ایک جگہ تے بیان کیتا، مینوں کہن لگا مولوی ایویں ٹھلے مار جاندے یار تسی ہو سکدا ہے کہ دمشق کتھے لاہور کتھے؟ میں کہا جناب قرآن نو مندے ہو ہے آہو، میں کہا قرآن دے اندر رب کائنات نے فرمایا سلیمان علیہ السلام دا امت یاس بن برخیا، آپ نے فرمایا بلقیس دا تخت کون لے کے آئے گا؟ وہ اٹھے نے کہنے لگا میں لے کے آنا۔ آپ نے فرمایا کنی دیر کے اندر قرآن فرما دے انا آتی کب ہی قبل ایار تدہ الیک طرفک، حضور میں وہ تخت لے کے آنا، 2 مہینے جان دا فاصلہ ہے، 2 مہینے واپس آن دا فاصلہ ہے، پھر سدا کمرہ نے اندر وہ تخت بندے وہ دھوکا لگے 2 مہینے دا فاصلہ جانا بھی 2 مہینے دا ہونا بھی ہے، ایڈی دوروں ایڈا بدنی تخت لے کے آنا ہے کہ وہ بھی کہتے آنا دی کبھی قبل ایار تدہ الیک طرفک، او میرے مرید میرے امتی کنی دیر میں لے کے آئے گا؟ انہیں کیا جناب تسی آنکھ چمکو گے تخت ایتھے آ جائے گا، تخت ایتھے آ جائے گا۔ آپ نے انج کیتا، آپ نے فرمایا میں آنکھ چمک لی، انہیں کہا جناب تخت بھی ہو پیا سب، اور روایتاں دے وچ آوندا ہے اڑ کے نہیں آیا، کسے ریڑے تے رکھ کے نہیں لیاندا، کسے بس تے رکھ کے نہیں لیاندا، کسے جہاز تے رکھ کے نہیں لیاندا، زمین دے وچوں آیا، زمین دے وچوں 4 مہینے دے سفر 2 تخت جڑے حضرت سلیمان علیہ السلام اے قرآن آکھے تے من جاندے ہو، قرآن اے آکھے تے من جاندے ہو، اے نہیں منتے بھی دادا دا کلم ایتھے ہوے تے دوجا۔ سردار بابا رحمۃ اللہ علیہ فرماتے ہیں یہ پوری دنیا ولی کے لیے ایک قدم ہوتی ہے۔ ابھی چھوٹے چھوٹے سن ساڈی سرکار جاندے ہن دادا صاحب تے اوتھے ایک بزرگ کھڑے ہوندے سن، بڑے ضعیف العمر سن، تے انہاں ایک قدم چکنا تے پھر پیچھے کر لینا، انہاں قدم چکنا پھر پیچھے کر لینا۔ تو سرکار نے پوچھا انہاں کولوں بھی تسی جناب قدم چک دیو پیچھے کر لیندے ہو؟ تو وہ کہنے لگے بابا تینوں کی دساں جس نے قدم چکنا تے اگوں زمین ہی مک جاندی، اگوں زمین ہی مک جاندی ہے۔ قدم داتا علی جویری دا دمشق دے تے دوجا قدم لاہور دے دریائے راوی دے اوتے وے حضرت جناب میاں میر رحمت اللہ علیہ آپ دا بھی روئے سے مہینے دے اندر اس حوالے دے نال آپ دا بھی واقعہ سنو، آپ فرما دے نے آپ دا ایک درویش کہندا تہجد دا ویلا میں اٹھیا، میں دیکھیا بابا جی نے وضو کیتا ہے، میاں میر رحمت اللہ علیہ نے وضو کیتا ہے تے اپنے حجرے دے اندر چلے گئے، میں تھوڑی دیر بعد اپنی مسواک میری اندر سی میں لین گیا، جس لئے میں اندر گیا تے دیکھیا اندر بابا میاں میر کوئی نہیں، بابے کے اندر کوئی نہیں، میں حیران ہو گیا، سجے ویکھیا کھبے ویکھیا، ہن حجرہ جنہ کو بابیاں دا ہوندا سی ایک منجی ڈہ جاندی سی، کہنے لگا میں حیران ہو کے مسواک لے کے باہر آ گیا، لیکن حیرانی تے پریشانی تے آ
میں چاہ میاں میر صاحب نے وضو کیتا میرے سامنے ہون اندر داخل ہونے میاں میر صاحب گئے کدھر نے وہ کہنے لگا میں بھی تہجد نفل پڑھے اگوں اذان دا ویلا ہویا اذان ہو گئی جس لیے اذان ہوئی فجر دی نماز دا ٹائم قریب ہویا میں کہ جناب بابا جی جماعت کراؤ اندر جا کے میں داخل ہویا ویکھیا بابا جی اوتھے بیٹھے نے دوبارہ گیا تے حجرے دے وچ تھوڑی دیر بعد بیٹھے نے تے اون دے چہرے دے اوتے بڑی حیرانی تے پریشانی دا عالم جس نے بابا جی نے ویکھیا آپ نے فرمایا درویشا کیوں پریشان ہے حیرانگی دے اندر کیوں ہے کہنے لگا جناب میں تھوڑی دیر پہلے آیا مسواک لین واسطے تسی وضو کر کے اندر آئے ہو ہمیشہ نفل پڑھن واسطے وضو کر کے آندے ہو تے میں اپنی مسواک بھول گیا میں لین واسطے آیا جس لے میں اندر لین واسطے آیا وضو کر کے تسی اندر آئے سو میں ویکھیا تسی نہیں سو تے میں حیرانی دی عالم دے وچ سا ہن جس لے میں آیا تے پھر اندر موجود ہو آپ مسکرا پیا آپ نے فرمایا چلیا تینوں کی پتہ ہے سی وضو ایتھے کرنے آ نفل مدینے پڑھنے آ نفل مدینے پڑھنے آ تے وضو ایتھے کرنے آ یہ دا مطلب ہے ولی واسطے مسافت نہیں ہوتی تواڈے جہاز کیڑے کیڑے تے نکلے این سوچان کرو جناب ایکسیلیٹر نپو تے گھنٹیاں فلانی جگہ تے گھنٹیاں امریکہ جاپان اس ملک پتہ نہیں لگتا جڑے مہینیاں تے سالاں دے سفر سن وہ تواڈے سلور دے تے لوہے دے بڑے جہازاں نے بڑے قریب کر دیتے انہاں نوں تے رب نے وہ طیارے ولایت دے عطا کیتے نے جنہاں دی سپیڈ دا کسے نوں پتہ ہی نہیں حضرت جناب میاں میر رحمت اللہ علیہ نے فرمایا آپ نے فرمایا ولی بھی وہ ولی ہوندا ہے جڑا وضو ایتھے کرے تہجد نفل اوتھے پڑھے اور تہجد دی قضا کرن والا نماز ولی ہو سکدا اسی لوگ سمجھنے جنے سارے کپڑے بہتے لائے ہون وہ بڑا ولی ہے جنے تیر تمبی بھی نہ ہوے کرتا بھی نہ ہوے اسی سمجھنے سب تو بڑا کلندر ہے کوئی لیکن نہیں شریعت دے وچ ولی او ہے جڑا شریعت دی پاسداری کرے شریعت دی پابندی کرے تو دادا گنج بخش جی اجمیری رحمت اللہ علیہ فرماتے ہیں میں شام دا ویلا عشاء دے قریب لاہور کے اندر پہنچیا اس ویلے لاہور 12 دروازیاں دے اندر سی آپ فرماتے ہیں میں دروازہ ویکھیا دروازہ بند ہے دروازہ کھٹکھٹایا اندر پہرے دار کھڑا ہے انہیں پوچھا مانگل باب کون ہے دروازہ کھٹکھانے والا آپ نے فرمایا میں مسافر ہوں دروازہ کھول میں اندر آنا ہے وہ کہنے لگا ساڈا قانون ہے دروازہ بند ہو جائے پھر اسی کھولنے نہیں ہوندے پھر صبح دروازہ کھل جائے آپ نے فرمایا او پہرے دار لاہور دا پہرا دین والے اگر تینوں پہرا دینا ایتھے کھڑے ہو کے لاہور آیا ہو گئے مینوں بھی مصلی ڈا کے رات گزار نہیں آنی ہے تو اپنا بوا ماری رکھ میں او بوا کھول لینا جڑا لا تکنا تو من رحمت اللہ تیرا دروازہ بند ہے رب دا دروازہ بند نہیں تینوں لاہور دا پہرا دینا آندا ہے سانوں مصلی بچھا کے رات گزارنے بھی آندی ہے رات گئی گزر عبادت کردے ہیں صبح دا ویلا دروازہ کھلیا حضرت علی اجمیری دادا گنج بخش فرماتے ہیں میں اندر داخل ہویا جس نے میں داخل ہویا ویکھیا کوئی ایک جنازہ آ رہا ہے اگو ایک جنازہ آ رہا فرماتے ہیں میں پوچھ رہا جنازہ کدھر ہے انہاں کیا جناب میرا حسین زنجانی دا جنازہ ہے آپ فرماتے ہیں میں حیران رہ گیا پیر مینوں آندا سی لاہور چل میں آندا سا میرا حسین زنجانی میرا پیر بھائی اوتھے کے موجود ہے مینوں جان دی کی لوڑ ہے پر میری نظر اتھوں تک کم نہیں سی کرتی جتھوں تک میرے پیر دی نظر کم کرتی سی بھائی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ بول بیا کرو نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی جنی دیر تک انہاں دے راہ دے نہ چلے انہی دیر تک منزل مقصود مل سکتا نہیں میاں صاحب رحمت اللہ علیہ عارف قریب شریف فرماتے ہیں رات دے
او ہر کوئی آنکھیں رادے ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں رادے بن مرشد راہ لبنا نہیں مر ویسے بچے رادے آپ فرماتے ہیں ہر کوئی آدھا رادے رادے لیکن میں بھی یہی آخیا رادے لیکن پتا ادو لگا ہے بھی بندہ راواں کھب کھب کے مر جاتا ہے جی آپے ٹر پوے کسی منزل ہوتی انہوں منزل لبدی نہیں منزل انہوں لبدی جڑا شیر ربانی دا غلام بن جائے جڑا داتا علی اجمیری دا غلام بن جائے جڑا غوث جلی دا غلام بن جائے جڑا مولا علی دا منزل ملی مراد ملی مدعا ملا منزل ملی مراد ملی مدعا ملا مل جائے گر حضور تو سمجھو خدا ملا مل جائے گر حضور تو سمجھو خدا ملا داتا علی اجمیری فرما دے نہیں میں بیکھیا جنازہ آوندا پیا پوچھیا کدا جنازہ ہے فرمایا تواڈے پیر بھائی میرا حسین زنجانی دا جنازہ ہے آپ نے فرمایا میری نگاہ ابتدا دے سی میرے پیر دی نگاہ انتہا دے سی میں اپنی مرضی دے نال پیر دی بارگاہ دے اندر رہنا چاہندا سی لیکن پیر میرے کو ڈیوٹی اور لینی چاہتا تھی اس واسطے کہ جو فیصلہ پیر نے کیتا ہے بالکل ٹھیک کیتا ہے حضرت جناب میرا حسین زنجانی دا انہاں کیا سی آپ نے فرمایا جنازہ کون بنائے گا ایک بولیا وہ کہہ لگا جناب نے ایک وصیت کیتی سی جڑا صبح دروازے میں جو سب تو پہلے آئے گا میرا جنازہ وہ پڑھائے گا جڑا دروازے دے وچوں سب تو پہلے داخل ہوئے گا نا وہ میرا جنازہ پڑھائے گا دروازے جو پہلے داخل ہو رہا کون سی داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ کھڑے ہو گئے آپ نے جنازہ پڑھایا جنازہ پڑھان تو بعد آپ نے موڈا دیتا موڈا جس لئے منجی نو دیتا دے چارج لیا ولی کو چارج لیتا ہے تھانے دار جڑا جس لئے سسپینڈ ہوتا ہے یا ریٹائر ہوتا ہے جو جان لگا تجھے تھانے دار نو لکھ کے سائن کر کے دیندہ ہے حضرت میرا حسین زنجانی دے کولوں داتا علی اجمیری نے بس منجی دے نال چلدے موڑے دے جناب ہی رکھی تے جنازہ جا رہا ہے تے نال ہی چارج آپ نے لے لیا انہاں رخصت کیتا مزار مقدس بن گیا آپ فرماتے ہیں میں دریائے راوی دے کنارے ٹھکانہ لایا اپنی کلی بنائی جس لئے کلی بنائی تے وزیر جڑا سی لاہور دے رہن والا وہ کہنے لگا ہے نواں فقیر کی تو آگے اپنے چیلیاں نو کہنے لگا جاؤ جا کے ایدی کلی نو آگ لا دیو لاہوروں انہوں کٹ دیو حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ فرما دے میں کلی دے وچ بیٹھا وہ وزیر دے کریندے آ گئے انہاں آ کے تیل مٹی دا پایا تیلی لائی اگ لگ گئی جس نے اگ لگی اندروں بیٹھے داتا علی حجویری نے فرمایا اللہ ایک واری اللہ دی ضرب ماری نا جو آگ جڑی ہو جگی انہاں پھیر لائی وہ پھیر ہو جگی جس نے پھیر لائی پھیر ہو جگی تیجیر جس نے لائی نا کہ آپ نے اندروں آواز دیتی فرمایا انہوں آگ نہیں لگنی اور جا کے دیکھو اپنے وزیر دے مالنوں انہوں آگ لگی پئی ہے انہوں آگ نہیں لگ سکتی جاؤ جا کے اپنے وزیر دے محلوں دیکھو اوتھے آگ لگی پئی ہے حضرت جناب داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ آپ نے فرمایا او جا کے دیکھو اپنے وزیر نو او دی کلی نو او دے محل نو آگ لگی پئی او دوڑ پہ سارے اس لیے اوتھے گئے جا کے دیکھیا محل نو آگ لگی ہے وزیر کہنے لگا تانوں بھیجیا سی او تر کلی نو آگ لان واسطے تسی میرے محل نو آگ لا دیتی ہے او کہنے لگے نا سائیں اساں آگ نہیں لائی اساں تیل بھی پایا آگ بھی لائی تیلی بھی لائی آگ والی لیکن انہیں اندروں آکھیا اللہ
بس وہ کہن دی دیر وہی اگ بجھ گئی ہے تیرے ال لگ گئی ہے انہیں آکھیا دی کلی وسدی فقیرانی کلی وسدی تواڈے محل ختم ہو جان گے ماڑیاں ختم ہو جان گیا تواڈیاں کوٹھیاں برباد ہو جان گیا بگلے جل جان گے لیکن کلی وسدی فقیرانی مل گیا گزارے کلی وسدی جنتانو سدھی جاوے جنتانو سدھی جاوے گلی علی حجویری دی جنتانو سدھی جاوے او گلی ساڈے پیرا دی جنتانو سدھی جاوے گلی ساڈے ولیاں نے ماڑیاں نہیں بنائیاں محل نہیں بنائے جڑے بھی ولی نو ویکھو ماڑا جا حجرا لیکن اوتھے نور دیاں برساتاں رب دا بھی نور مصطفیٰ دا بھی نور حسن دا بھی نور حسین دا بھی نور علی دا بھی نور غوث جلی دا بھی نور کلی وسدی فقیرہ جنہوں پتہ ہے وہ سڑکوں تو جاندے ہوتا ہے کھانے والی مسیطے جاؤ اتھے کی چھلے میاں صاحب دا حجرہ ہے جتھے میاں صاحب رہتی عبادت کرتے سن حجرہ اج بھی موجود ہے دادا صاحب جاؤ تے انہاں دے پیراں والے پاسے جڑا پہلا گنبد آوندا ہے اودے اندر کچھ نہیں صرف پیسے لوگ چھوڑ دے نظر مارو تے اندر وہ نوٹ پے ہوندے نے او خواجہ اجمیری دا حجرہ ہے لوکاں دے حجرے مک گئے بلڈنگاں ختم ہو گئیاں کوٹھیاں تباہ ہو گئیاں بنگلے مک گئے لیکن انہاں دے حجرے اج بھی کلی وسدی فقیرانی کلی وسدی فقیرانی جنتانو سدھی جاوے جنتانو سدھی جاوے گلی ساڈے پیرا جنتانو سدھی اپنے اپنے پیر دا تصور کر کے وہ گلی وائی نظر مارو جنتانو سدھی جاوے گلی ساڈے حفرت من حفر النیران روضۃ من ریاض الجنہ امام الانبیاء نے فرمایا قبر دو حالات میں جو خالی نہیں ہوندی یا وہ جہنم دے کڑیاں میں جو ایک کڑا ہوندا ہے یا وہ جنت دے باغاں وچوں ایک باغ ہوندا ہے تے جڑا بے ایمان ہوئے غدار نبوت ہوئے ختم نبوت دا غدار ہوئے اودی قبر جہنم دے کڑیاں وچوں کڑا ہوئے گی جڑا دادا علی اجمیری ہے اودی قبر جنت دے باغاں وچوں ویلے جنت لگی نہیں ہوتے ویلے نہیں ہوتے جنت دیاں بہاراں لگیاں ہر وجہ خوشبوئاں آ رہی ہیں کوئی قرآن پڑھ رہا ہے کوئی درود پڑھ رہا ہے کوئی نفل پڑھ رہا ہے کوئی عبادت کر رہا ہے کوئی رو رہا ہے کوئی ہاتھ بڑھ کے کھلوتا ہے کوئی لنگر تقسیم کر رہا ہے کوئی دیگاں پکا رہا ہے کلی وسدی فقیرانی کلی وسدی فقیرانی قیامت کرے کلیاں وسدیاں رہنیاں نے انہاں دیاں اجڑ جانیاں نے جنہاں نے اجارن دی کوشش کی تھی اس واسطے فقیر دا در کدی بھی خالی نہیں ہوندا اللہ دے نور تو کلی وسدی فقیرا کلی وسدی فقیرا دی جنتا نو سدھی جاوے جنتا نو سدھی جاوے گلی ساڈے پیرا
جاوے جے داتا علی حجویری دا دربار آپ دا روضہ انور روضہ تم من ریاض الجنہ تے جڑا اوتھے چلا جاندا ہے پھر جنت نہیں جانا تے کتھے جاندا ہے مدینہ شریف جاؤ ایک اوتھے بھی جنت دا باغ ہے سبحان اللہ انہاں کول جاؤ اے بھی جنت دے باغ نے انہاں دیاں قبراں جنت دے باغ نے آپ دے مزار انور دے اوتے جنی اٹ لگی مزار مقدس جڑا آپ دا گنبد بنیا ہر اٹ تے قرآن پاک ختم ہویا سبحان اللہ فاضل کرام نے بولا کہ ایک ایک اٹ تے قرآن ختم کر کے پھر لائی گئی ہے دیکھو اٹھا کنیاں پاک نے ایویں نہیں دنیا چوکدی جا کے ایویں جا کے بہت سے نہیں دنیا دیتی اون دے اندر بھی کوئی ہے تے اون دے باہر بھی کوئی ہے حضرت جناب دادا علی حجویری رحمۃ اللہ علیہ فرماتے ہیں میں دریا دے کنارے ڈیرا لایا شام دا ویلا ہویا تے ایک بی بی نے گڑوے دے وچ دودھ پھڑیا او دودھ لے کے اس ویلے رائے راجو گورنر سی لاہور دا جوگی سی تے جادوگر سی او نے آج دیتا سی جتنے گوالے جدے جدے گھر دے وچ ماجے گائے او دودھ لیا کے مینوں دے دے اگر مینوں نہ دیتا انہاں دیاں گاواں مجھاں دے تھڑاں وچوں خون آئے گا او جنے دودھ سے نہ دینا انہیں پاڑا لے کے جیسے آ کے تار مارنی نا تو بچوں لوگ نکلنی خون نکلنا اور ڈرتے سارے جا کے اس جادوگر تو دودھ جڑا سی انہوں بچا کے آندے سی دادا صاحب رحمت اللہ علیہ بیٹھے نے الٹی ہی چال چلتے ہیں دیوار گانے اس آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے آپ نے فرمایا دودھ لے کے اتھی چلی آپ نے فرمایا بی بی ذرا قریب ہو بی بی کدھر چلی ہے تو کہنے لگی ادھر جرائے راجو واسطے دودھ لے کے جا رہی ہیں آپ نے فرمایا اگر نہ لے کے جاؤ کی ہوندا ہے وہ کہنے لگی نہ لے کے جاؤ پھر مجھاں گاواں دے تھناں دے وچوں خون آن لگ پیندا ہے آپ نے فرمایا دودھ ایتھے رکھ دے خون نہیں آوے گا دودھ دا گڑوا ایتھے رکھ دے آئندہ تیری مجھ گاواں دے تھن وچوں خون نہیں آئے گا وہ بی بی کہنے لگی میں کیویں من جاواں اونے جسلے غور نال ویکھیا داتا علی حجویری دی شکل وال آپ دے چہرے انور وال آپ دے متھے تو نور دیاں شوڑاں نکلدیاں ویکھیاں تے کہن لگی کسے جھوٹے دا چہرہ نہیں ہو سکدا ہے دوانی سی غیر مسلم سی لیکن انہوں نے جس نے داتا علی حجویری دا چہرہ انور ویکھیا زیارت کیتی نا تے اوہی زبان تو اعلیٰ حضرت دا شعر نکلیا ترجمہ اولاد علی کی ہدایت آپ نے فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا جدو امتی بیٹھا اپنے نبی دے بچے دا ذکر کردا ہے ظاہر گل ہے جدے پتراں دی تعریف کیتی جائے باپ خوش ہوتا ہے جس لئے اعلیٰ حضرت ہے شیر کسے محفل دے اندر پڑھیا جاندا ہے اوتھے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے اوتھے نبی دا کرم ہوندا ہے اوتھے علی دا کرم ہوندا ہے حسن و حسین دا کرم ہوندا ہے فاطمہ الزہرا دا کرم ہوندا ہے او ویندے نے ساڈے بچیاں دا ذکر پہ کردے نے حضرت جناب فاطمہ الزہرا دا دل خوش کرنا جے حضرت امام حسن دا دل خوش کرنا جے حضرت امام حسین دا دل خوش کرنا ہے علی المرتضیٰ دا دل خوش کرنا ہے مولا کریم دے پیارے محبوب دا دل خوش کرنا ہے اللہ نو راضی کرنا ہے اللہ نے فرمایا جس نے تو یہ زبان دے وچوں کہنا تیری نسل میں پاک میں ہے بچہ بچہ نور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نہیں سوال نہیں ہوتا پیا تمہیں پیار ہی کو نہیں آیا
تانوں محبت ہی کوئی نہیں آئی نبی دے بالا دے نال اگر نبی دے بال نال پیار ہوئے پھر اجراؤ نہیں محبت نال پر تو ہے نہیں تیرا اپنا کٹا کھڑیا جائے تو آئی میری دعوے خود چلی جاتی ہے نبی دا ذکر کرنا ہوئے دل دی گہرائی میں جو کج کے سینے دا زور لا کے کہو تو ہے اے میرے نور تیرا تو ہے نور تیرا سب گھرانہ کہ اس نبیان دے امام دی بارگاہ دے اندر ایک اسی التجا کرنے دے اوڑے بچیاں دی تعریف کرنے دے میں چاہنا میں کلا نہ کرا تسی بھی نال شامل ہو جاؤ تاکہ تہاڈی بھی حاضری لگ جائے امام الانبیاء فرمان ایک اللہ نہیں سارے میرے امتی میرے بچیاں دا ذکر کر دینے یا اللہ انہاں دے بچیاں دا بھی کرم کر دے تو ہے اے نور تیرا امام الانبیاء نے فرمایا جنہیں رب ویکھنا مینوں ویکھ لے تو ہے عین نور تو ہے عین اللہ نور السماوات والارض اللہ کائنات دا نور ہے اللہ نے فرمایا میں اپنے ذاتی نور وچوں محمد بنایا ہے جڑا محمد مصطفیٰ نو ویندا ہے او خالص رب نو ویندا ہے تو ہے عین نور تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا تانوں یہ ذکر نہیں سمجھنے بڑا افضل ذکر دے بڑا افضل ذکر ہے جدو یہ تصور کرو مدینے والا ویندا ہے پیا او دے بچیاں دی اسی تعریف پہ کرنے ہیں تے نبی دا دل خوش ہوئے گا جدو خوش ہوئے گا امتی تے کرم ہو جائے گا تو ہے نور تیرا نور تو ہے چمکاں وے کیوں مائی اوتھے پہ گی دودھ دے دیتا روایتاں میں چاہتا ہے دادا صاحب نے ایک گھٹ دودھ پایا باقی دریائی روڑ دیتا فرمایا جا اگے جا دینیاں سن او تے دینیاں پر جڑی 2 سیر دے گی اور 4 سیر دے گی جڑی 8 دیندی ہوتا 16 کلو دے گی جڑی 20 سیر دیندی ہے مان دے گی او کئی واپس رات گزری صبح او کہنے لگی میں پانڈا رکھیا مجھ دے تھلے مجھ چون لگی ہیں ایک بھریا گیا پاسے دوجا بھریا گیا پاسے تیجا بھریا گیا پاسے کہنے لگی میرے گھر دے بھانڈے مک گئے دودھ نہیں مکا تو ہے نور تیرا سب نور کا تو ہے حلیمہ فرما دیا نا میں جسے اپنے آقا اپنے ملجا مالا امام الانبیاء نو اپنے گھر میں لے کے گئیاں بکریاں دا دودھ ختم ناجیاں دا دودھ ختم لیکن جہاں امام الانبیاء دا قدم میرے گھر کے اندر آیا میرے گھر میں چلنا پیدا ہو گئیاں جہاں کے دودھ آؤں نہیں سی ہن دودھ مکدا ہی نہیں آ فرما دیا میں پانڈے پھاڑ پھاڑ کے رکھی جا رہی ہیں
پچھو جناب دودھ دیا نارا کھل گئی اسے نانے دا دودھرا لاہور جو بیٹھے او یہ سنت اس میدان طائف والی لاہور کے اندر دوائی جا رہی ہے او جڑی نالے دودھ دے پانڈے پڑ دیے نال کہیں دیے تیری نسل تیری نسل پاک میں ہے بچہ بچہ فیس بک اونی تیزی نال خبر نہیں پہنچا دی اخبار اونی تیز خبر نہیں پہنچا دا کوئی اور ایسا ذریعہ نہیں اے بیبیاں والا ذریعہ جڑا ایک سیکنڈ دے وچ سارے ملک کی خبر ٹر جاتی ہے پانڈے پورے ہون تے میں چھتی نال ملے جو میں ادھروں ویلی ہوا ملے ہی دسا رب نے آخر تو ویلی ہوئی تے جائے تجھے ملے دے وچ جو بی بی اٹھی انہیں گلوا لیا ہوا ہی نہیں آ نہیں چلیے دودھ دے کے آئی انہیں کیا کتنے انہیں کہہ رہا ہے راجو نہ انہیں کہہ دفعہ کر پڑا گولی مار جڑیاں کہ کلو دے دیا سرو آدھے دے آ گئی جڑا آدھا دے دیا سرو پا دے دیا نے پہ انہیں کہا پھر کدھر جانا ہے انہیں کہا آدھے میں کبو آئی اتھے لے کے چلا آدم کلی وسدی فقیرانی کلی وسدی فقیرانی جنتا نو سدی جاوے او جنتا نو سدی جاوے گلی سادیا پیرانی انہیں کیا دفعہ مار او کنجر دے جادوگارے آمد تیروں نبی نے دوترے کو لے چلنا جنتا نو سدی جاوے جنتا نو سدی جاوے گلی سادیا پیرانی جنتا لگی کیڑا دروازہ ہو گئے لگی آ ٹور میں تے باقی حالی چوئیاں ہی نہیں کون لگیاں دو دنی پہ موقعہ انہیں کیا نار کتوں خریدیا انہیں کیا دادا علی اجمیری کولو خریدیے او بی بی نال جوڑ پئی راج جاندے ایک اور رل گئی ہے گو تیجی رل گئی چار جاؤندے نکل کو 10-15 بیبیاں اکٹھیاں ہو گئی دادا صاحب نے ویکھیا مولا تیرا کرم ہو گیا مولا تیرا کرم ہو گیا ایک قوم من جائے بندے آپ ہی من جاتے ہیں انہوں منا لینا ہوتا ہے کہ باجی ہیں جی ہونا ہے آلی دے روٹی بھی روٹوں پہ کھا لیا جائے کار پوری پکڑی انہوں نے کہا کہ روٹی بھی روٹوں کھا کے آ جائے پھر کار میں نہیں میرے سیروں درد ہوتی ہے آپ نے فرمایا مولا تیرا کرم ہو گیا تیرا فضل ہو گیا تیری رحمت ہو گئی او بیبیاں آئیاں کری بابا جی سلام ہوئے انہاں میں کہ اور پہلی بیبی نہیں سانو کتھے لے کے آئی انہیں کیا چنگی طرح پہلو چہرہ دے کو میں کتھے لے کے آئی حضرت سلطان باو رحمت اللہ علیہ فرما دے حدیث رسول بھی ہے اللہ دا ولی ہوئے جنہوں وے کہ رب یاد آ جائے اللہ دا ولی ہوئے جنہوں رب وے کہ یاد آ جائے انہیں کیا ذرا وے کا میرے گھر وے کے نہیں آئی او در دودھ نہیں مکدہ ایتھے نظارے نہیں مکدے تیری نسل انہیں کیا باقی گل بعد میں کرانگیاں پہلو ایک گل کرو تیری نسل پاک میں ہے بچہ کا تو ہے نور تیرا سب گھرانا اور رائے راجو دے کول دے سویر تو لے کے دو دے گڑوے جانے شروع ہو جانے تھا او دن جناب نہ ایک مائی نہ دوجی نہ تیجی اور ساریاں دو دے لے کے دادا لی جویری دے کول بیٹھی آنے انہیں اپنے ملگان کے آواز دو دے کدھر گیا کوئی بی بی بھی دو دے لے کے نہیں آئی پتا کرو دو دے کدھر گیا وہ جو ٹور پہ ہو تو پتا کرنے واسطے چلتے چلتے جس نے دیر آگے دے کنارے آئے نا تو اتنے جناب گڑوے نہیں لین لگی
ایک فقیر بیٹھا ہے، وہ گیا پیچھے جا کے کہنے لگے جناب اتنے تک ملنگ بیٹھا ہے، کہ درویش بیٹھا ہے، فقیر بیٹھا ہے، جو گڑوے کی لائن تو انہوں کو لگی اتوں کوئی چکے نہیں دے تیرے لے کے ہے گا۔ انہیں کیا کہا ہوئے میرے کام دے پر دخل دینے والا، انہیں کیا میں جا کے پتا کرنا راج جوگی اتوں چل پیا جادو اپنا لے کے جس لے آیا اپنی ملکہ دے نال حضرت داتا گنج بخش علی جوہری رحمت اللہ علیہ آپ بیٹھے تھی، آپ دے کول آ کے کہنے لگا او فقیرا اتوں پانے چوک چل لاہور چھڈ۔ آپ نے فرمایا زبان پر کنٹرول کرو، ہم نے نہیں جانا، جانا ہے تو تم نے جانا ہے، جانا ہے تو تم جا، میں سائیاں دا کلیا آیا، میں سائیاں دا کلیا آیا، جانا ہے تو جاؤ۔ نے کیا تو کی کر سکنا ہے؟ آپ نے فرمایا تو کی کر سکنا ہے؟ وہ کہنے لگا میں وہاں دے اندر اڑ سکنا۔ آپ نے فرمایا اڑ سکنا تے اڑ۔ علم استدراج جانتا سی، انہیں اب ہاتھ اندر اڑنا شروع کیتا، اور بیبیاں بھی بیٹھے نے، بندے بھی بیٹھے نے، سارے کہنے لگے بابا جی یہ ہوا کے اندر اڑنا ہے، کو نقصان کرے گا۔ آپ نے فرمایا پریشان نہ ہو، آپ نے اپنی لکڑیاں کھڑاواں پئیاں سی، آپ کی جُتی مبارک نالین مبارک پے سن۔ آپ نے فرمایا کفر آسماناں تے تسی زمین تے، کفر آسماناں تے جادوگر آسماناں تے، دادا دی جُتی تھلے پئی ہے، چلو اے مگر اینو تھلے لے کے آؤ۔ او دوویں کھڑاواں اڈ پئیاں، جس لے اڈیاں تے اودے سر دے اوتے جا کے ایک لگے، دوجی لگے، تیجی لگے، چوتھی لگے، جہاں بجنیاں شروع ہو گئیاں، تھوڑا جہا تھلے آوے، پر کھڑاواں رک جان، جس لے پھر انہاں نوں جاوے کھڑاواں بجن لگ پین۔ سبحان اللہ۔ ولی دا ولی کے بڑی دی جُتی ایڈی سیاڑی ہے، ولی دی جُتی ایڈی سیاڑی ہوندی بھی او کتھے وجنا ہے۔ وہ جس لے جائے نا بوتاں نوں تے کھڑاواں بجن لگ پین، تے جس ویلے آوے تھلے نوں تے کھڑاواں اوتے رک جان بلا کر انہیں کوئی کیتی اوتا نہ جا سکیا۔ کھڑاواں نے بجاندیاں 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 تھلے لے آندا۔ حضرت داتا علیہ جوہری رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر ایج کر کے ہاتھ بن کے کھڑا ہو گیا، کہنے لگا میں من گیا میرا دین حق نہیں، جڑا دین تو لے کے آیا ہے، تیری فقیر بھی حق ہے، تیری روحانیت بھی حق ہے، تیری ولایت بھی حق ہے، تیری نسل بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے، بچہ بچہ نور کا تو ہے، عین نور تیرا سب گھرانہ بن کے قدمہ دے کلمہ پڑھنے پہ گر گیا، قدموں پہ قربا ہو گیا، پڑھ لیا کلمہ مسلمان۔ رائے راجو ناٹ آگے او دا نام رکھیا عبداللہ المعروف شیخ ہندی۔ آج بھی دادا صاحب دے قدمہ دے پاسے سے جاؤ تے اتھے او دا مزار موجود ہے۔ آپ نے فرمایا مرید ہو کے آیا نا تے تیری ساری نسل قیامت تک 40 پشتاں تیریاں دادا دے در تو کھاندیاں رہن گی۔ دادا علیہ جوہری رحمت اللہ علیہ فرما دے شام دا علاقہ ہے، میں شام دے علاقے دے اندر چلدیاں چلدیاں حضرت بلال دے دربارے دربار دے حاضر ہویا۔ حضرت بلال مؤذن رسول دربارے دربار دے حاضر ہویا، فرما دے میں حاضری دیتی، حاضری دے کے میں بیٹھ گیا، جس لئے میں بیٹھیا فرما دے میں اونگ آ گئی۔ مؤذن رسول بلال دی وجہ تو رب کائنات نے میری قسمت دا ستارہ چمکا دیتا، میری جان ہوں گئی، آنکھ لگی، ویکھیا نبیاں دا امام آ رہے ہیں، اور نبیاں دے امام نے اپنی گود کے اندر ایک بزرگ نو اٹھایا ہوا ہے، وہ اٹھا کے میرے والا دے بیان فرما دے میں دوڑ کے گیا، جا کے میں آپ نے قدمہ نو بوسا دیتا ہے، اور بوسا دے کے حضور دے کول کھڑا ہو گیا۔ آپ نے فرمایا علی اجمیری کی وینے پیا، بڑی حیرت کے نال وینے پیا، خیر ہے تینوں فرما دے میں زبان تو علی نہیں بولیا۔ امام الانبیاء نے فرمایا تیرے ذہن خیال پہ آندا میں کنوں چاہیا ہے، جڑا نبی نے اپنی گود وچ آیا ہوئے دا کیا کمال ہوئے گا، او دی کنی وہ کیسا سما ہوگا، وہ کیسا سما
جب پہلی نظر ان کے چہرے پہ امام الانبیاء نے فرمایا علی اجویری پریشان نہ ہو جیڑا میں اپنی گود اندر اٹھایا اے دا نام امام اعظم ابو حنیفہ سارے فقہ دے امام آپ نے اس گل دے اوپر تبصرہ کردے ہیں کشف الماجوب دے اندر لکھے ہے آپ نے فرمایا میں ذہن دے اندر سوچیا ابھی اگر حضور نے انگل پھڑائی ہوندی تے حضرت امام اعظم زمین تے ٹردے آوندے تے ممکن سی آپ نوں چلدیاں کتے ٹھڈا جھڈا لگ سکدا سی تے کتنے آپ کہندے یا ٹھڈا لگدا لیکن نبی نے اپنی گود وچ اٹھایا تے نبی نوں تے ٹھڈا لگنا نہیں نبی نوں ٹھڈا لگنا نہیں ایدہ مطلب ہے جیڑا چولی اچھے یہ بھی ایڈا شفاف تے پاک تے صاف تے ستھرے عقیدے والا ہے ایدے بوئے دے کیا بھی ٹھوڑا لگ سکتا نہیں حضرت جناب داتا گنج بخش اجویری رحمت اللہ نے فرما دے میں سارے ملکاں دی سیر کیتی لیکن جن ملکاں دے وچ بھی گیا یہی جگہ تے بھی گیا پنج کانا جماعت نال نماز پڑھدا رہیا بغیر جماعت تو نماز ایک بھی نہیں پڑھی ایویں تے داتا نہیں نہ پڑھدے ایویں تے مقام نہیں نہ ملتے آپ نے فرمایا جنی دنیا میں پھری جتھوں تک بھی میں گیا آپ کی تو ہسٹری بہت لمبی چوڑی ہے تو ایک دو بوتی نے جڑے تہاڈے سامنے پیش کیتے نے آپ کی تاریخ اور آپ کی سیرت دے وچوں حضرت داتا علی جی فرما دے میں پوری زندگی جنی سیاحت کیتی اور جدوں بھی میرے کوئی مشکل پیش آئی لوگ آندے نے ولیاں کو لین کی جاندے ہو انہاں دی قبراں دے وچ کی پیا ہے آپ فرما دے جدوں بھی مینوں کوئی مشکل پیش ہوندی میں حضرت پائی یزید بستامی رحمت اللہ علیہ دے دربار کے بعد تے جاتا اوتھوں جا کے دعا کردا میری مشکل اس ویلے آسان ہو جائے دادا جی میری نشان عظمت تو میں قربان جا 400 ہجری دے اندر آپ کی ولادت باسعادت ہوئی اور 465 دے اندر آپ کا بھی سال ہویا 470 دے اندر غوث جلی پیدا ہوئے 470 دے اندر اگو غوث سمدانی پیدا ہوئے غوث سمدانی فرماتے ہیں اگر دادا صاحب میری زندگی میں ہوتے تو میں دادا صاحب کی بیعت کرتا پھر سوچو جی بیعت کرنے واسطے غوث پاک بروا جڑا میرا ولیوں کے امام دے دو پنجے تل کے نام ہم نے جھولی ہے پھیلائی بڑی دیر سے یا میرا ہم نے جھولی ہے پھیلائی بڑی دیر سے میرا ولیوں کے امام دے دو پنجے تن کے نام میں نے جھولی ہے پھیلائی بڑی دیر سے ہم نے جھولی ہے پھیلائی بڑی دیر سے ولیاں دا امام جی مور لگن تو بغیر ولی نہیں ہوندا جلی جنہ دی مور لگن تو بغیر ولی نہیں ہوندا آپ فرما دے میری زندگی دادا صاحب ہوندے میں انہاں دی بیعت کردا ہن سوچو دادا دا مقام کی سی ہن سوچو دادا صاحب دا کیا مقام سی کتنی عظمت سی کتنی شان سی کتنا مقام رب کائنات نے اپنی بارگاہ دے وچ عطا فرمایا اج بھی جا کے ویکھو دن رات اوتھے ولیاں دیاں لائناں لگیاں جو کائنات ساڈی پہچان وچ نہیں آوندے لیکن حضرت بابا فرید رحمت اللہ علیہ آخری گل آپ فرما دے میں پاک بدن دے وچ مریداں دے نال جدی دردی غلامی فرید کرے جیڑا ذکر فرید کرے جیڑا ورد فرید او دی اسرائیل ودید کرے او جیڑا ورد فرید کرے او دی اسرائیل ودید جڑا اس مقام دا ہوئے جڑا فرید وہ منے اسرائیل وہ رویہ یہاں کرے کہ او بابا فرید چلتا جس نے لاہور آتے ہیں بابا صاحب فرما کرے میں قریب ہونا مرید نال نے او کہیں دینے اے حضرت جناب بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ لاہور کی فضا دے وچ ہونا تے لمبے ساہ لینے شروع کر دینے ساہ لمبے لینے
मुरीदा एक दिन हथ बन के रखे थे लोग जो इतने आते हो लाहौर इतने साह लम्बे लम्बे लेंदे हो तुसीं इहदी वजह की आपने फरमाया तुहानूं की पता है मैं जिसले लाहौर भी दाखिल होना तो मैनूं जन्नत दीयां खुशबुआं आउंदियां मैनूं लाहौर शहर दे विचों जन्नत दीयां खुशबुआं आउंदियां ने अपने थले मिला के करीब आना फिर पैरा परने नहीं गोडियां परने हाथ भी थले ला लेने गोडे भी थले ला लेने फिर मज़ारे मुक़द्दस में जाके हाज़री देनी मुरीदा पुछना हुजूर खड़े होके क्यों नहीं जाते आपने फरमाया दरवाजे तो बेकार थे इतनी अनवारों तजल्लियात की बारिश होती है मैं उत्थे पैर रख के किवें जावां मैं इवें कमजोर हो जावां मेरी बड़ी गल नहीं गंज बख्शे फैज़ आलम मज़हरे नूरे खुदा गंज बख्शे फैज़ आलम मज़हरे नूरे खुदा नाक सारा पीर कामिल कामिलारा रहनुमा जरा नाकसा दा पीर है और कामला दा रहनुमा है और मकाम की है आपका मियां शेर मोहम्मद रहमतुल्लाह अलैह सब आखो रहमतुल्लाह आप तो शरफपुर शरीफ तो चले थे नाल मुरीद ने जिसने लाहौर के अंदर दाखिल होए ना ते आप दे कदमां वाला जेड़ा बाजार अपना दरबार बाजार है ओदे विच दाखिल होए ना ते रस्ते दे अंदर आप होए तो बाबा जी मिले सोहनी सूरत वाले सोहनी दाढ़ी वाले सोहनी शक्ल वाले तो हजरत दे जनाब मियां शेर मोहम्मद रहमतुल्लाह अलैह दे नाल मुलाकात हुई ते मुलाकात हो जान तो बाद वो बाबे री टुर गए ते मियां साहब ने फरमाया आओ बेलियो वापस चलिए सुभान अल्लाह बेलियो वापस चलिए उन्होंने कहा जनाब नाल ही सामने मज़ार नजर आउंदा है पिया हाज़री देने वास्ते दाता साहब कोल आया ते दाता साहब नूं मिली ते जाइए ना हुण जाके हाज़री ते दे लईए ते आपने फरमाया चले हो गए जेड़ा बाबा मिले दाता जैसी सुभान अल्लाह तकबीर अल्लाहु अकबर या रसूल अल्लाह या सारे मिलके मेरे वाले एक शेर पढ़ो जेड़े मियां साहब रहमतुल्लाह अलैह ने आपने उस मकाम ते खड़े होके फरमाया आपने फरमाया मेरे दाता तेरी मेरे दाता तेरी नगरी की फिजा भाई है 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 तेरी नगरी में मदीने से हवा मदीने से हवा तेरी नगरी में मदीने से हवा मदीने वाले दे हवा भी उथों आनी है तेरी नगरी में मदीने से हवा नगरी की फिजा भाई है मेरे दाता तेरी नगरी की फिजा भाई है तेरे शहर दी हवा मैनू इन्नी चंगी लगी है इन्नी चंगी लगी कि मैं सुंघ के वेखिया ते मैनू मदीने दी लगी है सुभान अल्लाह तेरे इस नगर दी तेरे शहर दी तेरे इस लाहौर दी फिजा एडी चंगी लगी है जिवें मदीने दी फिजा है उसी तरह दाता तेरी इस नगरी दी फिजाए एक नूर का आलम है दाता तेरी नगरी में जलवों की छमा छम है दाता तेरी नगरी में फैज मदीने वाले दा फैज मदीने वाले दा ते फिर ओते हवा भी मदीने चो ही आई इमाम अल अंबिया
تاجدار انبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے لگتے جگر آپ دے نواسے داتاری اجویری رحمت اللہ علیہ نے اس خطہ بر صغیر دے اندر کھتریاں نو ہندوؤں نو سکھاں نو مسلمان کیتا خواجہ اجویری نے کیتا بابے فرید نے کیتا امام بری نے کیتا یہ وہ شخصیات نے جنہاں بر صغیر وچ اسلام دی شمع نو روشن کیتا یہ وہ شخصیات نے جنہاں اس خطہ بر صغیر کے اندر تاجدار ختم نبوت کے نعرے لگوائے ناموس رسالت کی پاسداری کر کے ناموس رسالت تے پہرا دیتا اور دسیا کہ سارے آقا سارے ملجا سارے مولا امام الانبیاء دی ناموس تے پہرا کیویں دیتا جاتا ہے اور کیویں اپنے آقا دے نام روشن کیتا جاتا ہے اور کس طرح انہاں دے دین دے چراغ نو اے بر صغیر خطے دے اندر 90 لاکھ 99 لاکھ مختلف روایتاں نے خواجہ معین دے چشتی اجمیری رحمت اللہ علیہ کلیاں مسلمان کیتی اسی طرح بابا فرید متعلق بھی آتا ہے 92 لاکھ آپ نے مسلمان کیتے اسی طرح مختلف حضرات جنہیں بھی اس علاقے چاہے امام الانبیاء دے نائب بن کے آئے اور انہاں دی وجہ تو اج تسی اس خطہ عرض دے اندر کلمہ پڑھن والے ہو قرآن پڑھن والے ہو مسجد جان والے ہو جمعہ پڑھن والے ہو نماز پڑھن والے ہو صلاتاں پڑھن والے ہو نبی دی ذات تے درود پڑھن والے ہو اگر یہ لوگ انہاں خطیاں وچ نہ ہوندے پھر شاید اتنے اسلام دا نام و نشان بھی نہ ہوندا ہندو ہوندے سکھ ہوندے کھتری ہوندے یزیدیت ہوندی حسینیت نہ ہوندی حسینیت نو زندہ انہاں لوکاں کیتا ہے اللہ دی بارگاہ دعا ہے رب کائنات انہاں دا دامن ساڈے ہتھاں وچ ہمیشہ رکھے اور سانو ہمیشہ وقون و صادقین انہاں سچیاں دے نال مل کے رہن دی توفیق عطا فرمائے اور انہاں دے دروازے تے ساڈی حاضری قبول و منظور فرمائے آخر دعوانا ان الحمد للہ رب العالمین